بزرگ بیٹھے نے ساڈے ساتھی بیٹھے نے نہ کھڑ کے یار نوجوان بچہ کرے نیٹ ویخ ویخ کے اتنے تک تو نہیں پہنچ گیا کہ ہوں لکھ بیٹھے نہیں جاتا لکھ تو میں تو کچھ نہیں آخا گے بزرگوں کو پتا لگ جانا کہ نوجوان نے جدو ٹھو لا لی نا کدھر تو پھر انہوں شک پی جانا بھی کدھر منڈا لگتا ہے کہ دن رات ہی نیٹ چ وڑیا ہے کیونکہ دن رات ہی نیٹ چ وڑیا رہتا تے نماز پڑھنا آخیے اج کل منڈے کہ آخیے پتر نماز پڑھی استاد جی میرے کپڑے ٹھیک نہیں ہے وہ تیرے کپڑے نے استاد جی پتہ نہیں سمجھ نہیں لگتی نہ مراد نیٹ ویکھن والے دے کپڑے ٹھیک نہیں رہندے اب بول تو صحیح ایویں بھلیکھے چ نہ مارا جائے تے کئی درویش بھی شدے ایڈا سارا بوجھ چ پائی پھردے نے نیٹ دھیان رکھنا لوکاں آخنا جی ٹی وی غلط ہے ٹی وی ویکھن والے مولوی مگر ساری نماز نہیں ہوندی تے ایڈا سارا درویش لتر پا کے تے ساری کنجریاں ویکھیے تیرے مگر ہوندی بولنا نہیں ہے آخ میں چشتی نو مننے والا سارا دن جو کنجریاں دسو نیٹ تے کہڑی بغیرتی نہیں ہوندی اور ٹی وی تے وہ جڑا کسے نو نہ پچھو لا کے گلنا ہے تے نیٹ ہوے او مینوں منڈا کل شادی دسن ڈیا سی ایندے وچ ایتھے رکھ کے آواز مار دے نے فلانی کنجری چل پے وہی چل پیندی ایویں ہے بیلیو اور ساڈے اور ثناء اللہ صاحب نے سیالکوٹ تے میں انہاں کول گیا تے او تے بیٹھے گلاں ہون پے تے آندے نے جی استاداں دے موضوع کٹ دے کہ تم جو ہے نیٹ تو تے کنا کول ہے درویش نے اپنے نیٹ چلاندے او آندے نے او نیٹ چلاندے نے حالے بھی درویش نے آہو دھیان رکھے سرکار میں آپ انہاں درویشاں نو ہاتھ جوڑنا وا نیٹ چلان والا درویش نہیں ہو سکتا ایویں ایویں اپنے گربان نے جھاتی پایا جے بتاؤ مولوی غلط ہوا ٹی وی والا مولوی ہے ٹی وی والے مولوی مگر ساری نماز نہیں ہوندی اوندا گھر ٹی وی اونی جنانی ٹی وی ویندی بال ویندے آ مولوی ویندا تے مولوی صاحب سرکار تساں تواڈے موبائل وچ کنجریاں نچن پورا جگ حوالہ بنیا پیا تو حوالے موبائل وچ رکھ کے کی کرنے سارا جگ حوالے دا سارا کہڑی قوم جنوں نہیں پتا ہر بندے نو پتا کو بے حیائی کی کتے کتے ہر موڑ تے ہو رہی تو موبائل وچ رکھن دیا ہے میں سکول وچ کڑیاں نچن ڈیاں ہن تے میں موبائل وچ رکھیا میں کہ واہ ہن دل تیرا اپنا نہیں کھلوندا ٹھرکی آپ ہیں کوئی درویش میرے تے ناراض نہ ہوئے تے سرکار میں کسے دا لحاظ نہیں کر سکتا میں مجبور ہوں اتنے بیٹھا میں مجبور ہاں قسم خدا دی میں مجبور ہاں اب مینوں ہزارہ بندے نے آخیا استاد جی نیٹ ویکھیا کرو تھان تھان تے بڑیاں دے خبراں ہوندیاں نے میں آ موبائل رکھیا صرف ٹیلی فون سنن واسطے ناراض نہیں ہو گئے محفل کران والے یا سدن والے سدان والے بھائی جان گل یہ لوکی ویکھن تے کنجریاں تے اسی ویکھیے تے حوالے کوئی گل کچھ فرق بھی ہونا چاہیے نا عجیب گل ہے اتنے تے ہونا ہر شے آ رہی جو تباہی ساری نیٹ نے لائی کسے نے لائی بڑے بڑے صوفی قسم خدا دی بگڑ گئے بڑے بڑے صوفی بگڑ گئے نگاہ پلیت ہو جاندی دل پلیت ہو جاتا ہے اوے بندہ اگلے والا رہتے نہیں بڑیاں دیا نمازاں فجر دیا قضا ہوئی میں ویکھیاں کیا کی ہویا ہے ساری رات نیٹ چلاتا رہا فجر دی نماز بہانا وٹ سپ دا خبردار جدو وٹ سپ نہیں سی چشتی دے بیان ادو بھی چلتے رہے بہانے وٹ سپ دا لا کے جی وٹ شپ ٹپ وٹ شپ بند ہو جائے تو ساڈا دین بند ہو جائے اصا اس دے قائل نہیں ہاں نہ اصا وٹ سپ دے قائل ہاں بھائیا گل جی سیدھی جی میں منڈیاں نو ویکھیا خود میں اپنے پنڈ دے 17-18 نوجوان لیا میں 5-7 میں واہ دن ہو گئے انہوں دی خبر کوئی نہ لئی 7-8 نوجوان تو مینوں انہوں دی خبر آئی تو نیٹ ویکھنے میں تہاڈا کان پہ تے لمے پی جاؤ کان پڑھا کے جتیاں ماریاں الو دے پٹر تساں ساڈے نیٹ ویکھی جا رہے اور بہانا واٹس ایپ کا جدو واٹس ایپ کا پیکج لگنا تو اندر ہور بھی بلائیاں آ جاندیاں اپنے آپ ہی آ جاندے
کوئی کتاب کھولو تو بلائی منڈے دستے نے ہور آ جانیاں نہ ایک شے کھولو تو اینیاں شیاں کھل جاندیاں ہر شے جو کھلی خدا تہاڈا بھلا کرے بچ جاؤ بیلیو اور جڑا بندہ میرے تے غصہ ہوئے گا نا وہ خود اپنے اندر جھاتی پا کے ویکھے کہ بغیرتی ہے کہ نہیں تے دھیان کرے جے اپنے آپ نو لاج نہ لاؤ یار بچ جاؤ بیلیو بچ جاؤ خبر ہے فتنہ ہے انگریز دا بہت بڑا فتنہ ہے پیکج مفت فری لا لا کے زونگ دیاں سیما فلانیاں آندا جی ہر مہینہ تو ہر شے فری ہے پیسے نہیں خرچ کرن دیندا کدی انہیں تمہیں ٹیلی فون کرنے والے پیسے نہیں دے پیکج اینے فری کر دیتے اینے فری ہر شے کھولی ہو ویکھ جاؤ خدا تہاڈا بھلا کرے بچ جاؤ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانے گے قیامتی میں اگر مان گیا اے سجنا اج میرے نبی دی پناہ وچ آ جا فتنے موڑ موڑ تے جدوں میرے نبی فرماندے پے نے کہ دین تے قائم رہن والا اگ دے کولے جویں ہاتھ نال چکنے نے اونوں انج چکنے پینے نے تاں میرے دین تے رہنا پینا تے اے خوشیاں مناندا پیا چکر کی اینوں کچھ ہویا ہی نہیں حالے پورا آیا ہی نہیں آیا تے پھر بیلیاں تلواراں چل جانیاں نے بولتے سی ذوق نال سبحان اللہ استاد میرے 313 بندے لبدے پھردے نے وہ نہیں لبے بولتے سی ایک نو پوچھ دوجا آندا میں تیار تیجا آندا میں تیار ہاں ایتھے اعلان ہو دوجا آندا ہے میری تے اج ماں بیمار ہے آندا میری ماسی دا ختم ہے دھیان نال بیلیو دھیان نال ذرا اگلے نو گل کرن تو پہلے آپاں اپنے ہلے بھی ویکھنا ہے پھر اگلے انشاءاللہ آپ پورے ہوئے تے اگلے بندے نو پھر گل کران گے توجہ ہے ایڈا بال سمجھ گیا ایڈا بال